میرے ماں باپ دی یاد آ گئی آئے ہائے نال ماپیاں جگ دے او شان ساری ماپے پترا دا مان تران ہوتے او پاج ماپیاں او کنڈنا رکھ جی پاویں دولت لکھ سامان ہوندے تے باج ماپیاں رل دے پتر ویکھے پاویں جگ دے شان سلطان ہوندے سچی آنکھ دے لوگ احسان سائیاں کلا نال نہ کدی گیان ہوندے نوجوان بچہ رو رہا کردہ ماں باپ دی یاد آئی اللہ نے میرے شان دیتی اللہ میرے نگاہاں تو پردے ہٹا دیتے لیکن میں دیکھنا کیا میری ماں نو فرشتے دوزخ والے لے کے جا رہے جدوں میں اس بچے نو ماں دی یاد وچ روندے ویکھیا میرے دل وچ پھٹ سونے نبی دا اے فرمان چیتے آیا 70,000 کلمہ جڑا اپنے لئی پڑھ لے یا کسے لئی پڑھ لے جدے لئی پڑھیا جائے اللہ دی بخشش فرما دیندا کہن لگے میں 70,000 کلمہ پڑھ کے رکھے ہوئے نگاہاں نیچیاں کیتیاں اکھاں بند کیتیاں اللہ دی بارگاہ وچ رجوع کر کے دعا کردے نے مولا جڑا 70,000 کلمہ میں پڑھے ایدا ثواب میں ایدی ماں نو پہنچانا تھوڑی دیر ہوئی اس بچے دے لباں تے مسکراہٹ آ گئی وہ بچہ مسکرانا شروع ہو گیا آپ نے فرمایا پترا ہن دس کی ہویا اللہ دا کرم ہو گیا جڑے فرشتے میری ماں نو دوزخ والے لے کے جا رہے سن وہ فرشتے میری والدہ نو جنت والے لے کے جا رہے کہو نا تسی پڑھے سارے کہنے اس گل میں دے راز راز نیارے اس جب دے میرے تارے سانو دسیا او نبی جی پیارے او پڑھ لا الہ الا اللہ اچھا بولے باپ تو کریا کرو اوہ اچھا بولنا باپ تو کریا کرو خدمت ماں پیاری کریا کرو سار قدمہ چیونا یہ تریا کرو پڑھ سامنے بھی سواب لبے گا اس کلمے دا سواب روم میں بھی پہنچے گا سارے غال کے کہو لا الہ کہ دعائیں کریا کرو جن والا روز ہوئے میری منجی تے کلمے دا شور ہوئے آنکھ کھولا ادب المفرد کے اندر امام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ تعالی علیہ نے اس حدیث کو نقل فرمایا فرماتے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو ماں باپ کی عظمت و شان و بیان فرمایا مالک بن ربیعہ نبی پاک دے غلام کھڑے ہوئے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن دے ماں باپ دنیا تو چلے جائیں وہ کی کرے میرے سونے نبی پاک نے 4 حکم بیان فرمائے کہو سبحان اللہ انتہائی اختصار کے نال سب تو پہلا
میرے سونے نبی پاک نے فرمایا انفاذ عہدہما، اپنے ماپیاں دے وعدیاں نو پورا کرے. کہو یا سبحان اللہ. گل پیو نے کیتی ہوئے لاج پتر نبھاوے، آکھے میرے باپ دا فرمانا لیکن رو کے آنا دکھ لگتا ہے. میاں صاحب اپنے زمانے میں گل کر گیا، انہاں کا مر مر بنا دے شیشہ تے مار وٹا پان دے، ہن دنیا اتے تھوڑے رہ گئے قدر شناس سن. گل باپ نے کیتی ہوئے تے لاج پتر رکھے اس گل دی کہ میرے والد کی زبان وچوں یہ لفظ نکلے، میرے باپ نے زبان دیتی، اس گل سے میں پورا اترنا ہے. اور فرمایا اکرام صدیقہما، تے اپنے باپ دے یاراں دا بھی حیا کرے. ہائے ہائے، اپنے باپ دے یاراں دا بھی حیا کرے. اینو چاچے وچوں پیو دی تصویر نظر آوے، اینو تائے وچوں پیو دے چہرے دا عکس نظر آوے، اینو دادیاں دادکیاں وچوں اپنے باپ دی خوشبو آوے، اینو نانکیاں وچوں ماں دیاں دعاواں، ماں دیاں مہربانیاں، ماں دیاں شفقتاں، ماں دیاں قربانیاں دی ثمر نظر آن. یہ میرے نانکے میں عزت داں کرنی ہے میری ماں والوں نے، میں دادکے میں عزت داں کرنی ہے میرے باپ دی دے وچ عزت. سنیے لمبی نہ گل ہو جائے. اسے حدیث کو نقل کرنے تو بعد اگلی جگہ تے امام بخاری رحمت اللہ تعالی نے ایک اور حدیث نقل کی تھی. یہ صفحہ نمبر 63 تے اور صفحہ نمبر 64 تے فرماندے نے کہ حضرت عبداللہ عمر پاک دے پتر ایک گل مینوں ایڈی چنگی لگی، کسی بھی نویں تھان تے جانا بیان ضرور کرنا. بڑے لوگ تے بیان کرن تو پہلو ہی آخر قاری صاحب گل بیان ضرور کریا جائے. ایڈی ڈاڈی گل ہے، جے کوئی قدر رکھن والا ہوئے اس گل دی یقین کرو قلم توڑ دئی اس گل تے سونے دے پانی نال انہاں لفظاں نوں لکھاں حق ادا نہیں ہوندا. حضرت عمر پاک رستے وچ جا رہا ہے، آپ نے ایک بابے نو ویکھیا، او دے سر تے پگ کوئی نہیں آئی. عمر پاک سواری تو تھلے لتھے تے اپنے سر دا صافہ پگ لا تے بابے دے سر تے رکھ دیا. بابے دے سر تے رکھی، جدو سر تے رکھی نا بابے دے، بابے نظر چک کے ویکھیا، عبداللہ دعا دیتی، درم و دینار کڈے بابے دے ہاتھ رکھ دیتے. بابا ٹرن لگا پیدل. ہاں کدی کوئی فقیراں نال بھی ایہو جہا سلوک کردا ہے؟ فرمایا تسی آپس وچ سارے بھرا جے، تہاڈا ایمان کامل نہیں ہونا جنی دیر تک تسی جو اپنے لیے پسند کردے جے اپنے بھرا لئی او پسند نہ کرو. انہاں اپنی سواری پکڑی تے بابے نوں آندے بابا سواری تو لے جا. ہائے ہائے ہائے، سواری تو لے جا، اسی پیدل چل رہی سیں. اللہ دی قسم ہے لطف بڑا ہوندا ہے، سواری تو لے لے، اسی پیدل چل رہی سیں. سواری دے کے حضرت عبداللہ جدو جا رہے خادم کولو نعرے آ گیا، انہیں کمدے ہاتھ جوڑے، آندا کی ہویا؟ خادم جوان، ملازم جوان، نوکر جوان، میں تے اپنے مالک دی گل نہیں کرنی ہے، تسی میرے آقا ہو، سواری دے دیتی ہے، میں بھی پیدل ٹرنا، تسی بھی پیدل ٹرے جے. بابا کون آ؟ ہائے ہائے، بابا کون آ جنوں تسی سر دی پگ بھی لا کے دتی؟ اج تک کوئی کسے نوں پگ نہیں دیندا ویکھیا. حضرت عبداللہ دی اکھاں وچوں انجو جاری ہوئے.